حوصلہ افزائی دے بے حل شکر گزار گوڑا جناب کے سامنے یار بادشاہ ملکیت گوڑا جناب چودری ذوالفقار رئیس صاحب رئیس صاحب رجانہ ضلع توبہ ٹیکسی سواری دے فرج دے رہے جناب استاد لیاقت علی لاڈا صاحب سید اسد عباس بخاری کے شاگرد خاص آو ڈبے دا مو یارو نہ کریا زندہ باد ڈبے دے مو جی حلالی موالی ہاتھ کھڑا کر کے بھائی تے نہیں Thank you.
سائیں محمد رضا سلطان دیوان دا ملکیہ گھوڑا گھوڑا انمول سواری دے فرندے سے جناب سائیں خالق دا سلطان دیوان آؤ جی بسم اللہ جی اور سیال اپنی آمد نے ایک کلار روپے حوصلہ افزائی حوصلہ افزائی دے میں ہم سبر بدار Thank you.